بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى قال النبي صلى الله عليه وسلم يتبع الميت ثلاثا أهله وماله وعمله فيرجع اثنان ويبقى واحد يرجع أهله وماله ويبقى عمله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے میرے اللہ میرے داتا میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے تو مالک ہے جہان دا زمین آسمان دا عرش والے فرش والے خزانے سارے تیرے نے ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تمہیدات تمجیدات تخلیقات
وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دعا سے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندر وہ چند آیات کریمہ تو صاحباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے آخرت دا تذکرہ فرمایا، اور انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر فکر آخرت دے موضوع دے رب العالمین دے قرآن دے اندروں اور محمد عربی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اندروں ذکر کرانگا۔ دعا ہے اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرات زبکار، اللہ رب العالمین نے قرآن پاک دا 27واں پارہ سورہ الحدید آیت نمبر 20 ہے۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اعلموا، جان لو، انما الحیات الدنیا، یہ جڑی دنیا دی زندگی ہے، لہو لعب و لہو، یہ زندگی کھیل اور تماشا ہے، انسان دی دل لگی دا سبب ہے، وزینت، اور اس دی خوبصورت زینت، وتفاخر، اور اس زندگی دے اندر فخر کرنا، بینکم وتکاثر، اور ایک دوسرے نو اپنی کثرت دی یقین دہانی کرانا، فی الاموال، مال دے اندر، والاولاد، اور اولاد دے اندر۔ اور قرآن پاک دا دوسرا مقام 30واں پارہ سورۃ النازعات آیت نمبر 37 ہے۔ اللہ رب العالمین فرما دینے فَأَمَّا مَن طَغَىٰ، جس شخص نے اس کائنات کے اندر سرکشی کی تھی، وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا، اور اس دنیا نو ہر معاملے کے اندر مقدم رکھیا، اور اللہ رب العالمین فرما دینے فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ، اس دا ٹھکانہ جہنم ہے۔ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، اور جس جڑا بندہ اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر دائے، اپنی خواہشات نو روکے رکھ دائے، فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، یہ ہوئی وہ بندہ ہے جن اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ حضرات زبکار، یہ دنیا عارضی ہے، یہ دنیا جس میں اللہ پاک نے قرآن پاک دے اندر کھیل اور تماشا ذکر کیتا، اللہ رب العالمین فرما دینے یہ دنیا عارضی ہے، ہمیشہ رہن والی زندگی جیڑی ہے، موت تو بعد، عالم برزخ تو بعد، عالم عالم دے اندر انسان ہمیشہ رہن والا ہے۔ اللہ رب العالمین نے انسان کو اس کائنات دے اندر پیدا فرمایا، اور اس کی تخلیق دا مقصد انسان اللہ دی عبادت واسطے خالص پیدا کیتا گیا ہے۔ انسان دا اس دنیا دے پیدائش زندگی بسر کرنا
اللہ دی رضا نو حاصل کرنا ہے۔ الدنیا سجن المؤمن، یہ دنیا مومن واسطے قید خانہ ہے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا کہ یہ دنیا مومن واسطے مشقت دی جگہ ہے، مومن واسطے یہ مشکلات دی جگہ ہے، جبکہ مومن واسطے ہمیشہ والی زندگی، آسانی والی زندگی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث کو بیان فرما دینے، شعب الایمان للوحقی دے اندر حدیث نقل ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، آقا علیہ السلام ایک دفعہ جنازگاہ دے اندر نماز جنازہ تو بعد زمین تے بیٹھے نے۔ آقا علیہ السلام نے مربع شکل دا ایک خط کھینچیا، ایک مربع لکیر کھینچی، اس دے بالکل درمیان دے اندر ایک لمبا خط، ایک لمبی لائن کھینچی۔ پھر آقا علیہ السلام نے اس لمبی لائن دے دونوں اطراف دے اندر چھوٹیاں چھوٹیاں لائناں کھچیاں۔ آقا علیہ السلام فرمان لگے، اے میرے صحابہ، اے لمبی جڑی لائن ہے، اے انسان دی خواہشات نے، یہ چھوٹیاں چھوٹیاں دیاں خواہشات نے، ایک تو بعد دوسری، دوسری تو بعد تیسری، تیسری تو بعد چوتھی خواہش جڑی ہے انسان دے دل دے اندر پھٹ جاندی ہے۔ لیکن اے جڑا چکور مربع بنایا ہے، اے جڑا ڈبہ نما خانہ بنایا ہے، آقا علیہ السلام فرمان دینے، اے میرے صحابہ، اے موت ہے جڑی انسان نو چاروں طرفوں گھیر کے رکھ دیے۔ آقا فرمان دینے، انسان ایک خواہش تو بعد دوسری، دوسری تو بعد تیسری، تیسری تو بعد چوتھی، انسان دیا خواہشات اتنیاں بڑیاں نے۔ آقا فرمان دے نے، آدم دے اولاد دے بیٹے نو سوائے قبر دی مٹی تو کوئی چیز نہیں پڑ سکتی۔ اگر انو اللہ پاک دنیا دے اندر ایک سونے دی وادی یا جنگل عطا کر دے، یہ دوسرے دی خواہش کرے گا۔ اگر دوسرا وادی اور سونے دا جنگل عطا کر دیتا جائے، یہ تیسرے سونے دے جنگل دی خواہش کرے گا۔ آقا فرمان دینے، ایتھوں تک کہ موت جیڑی ہے اس دے پیٹ نو جیڑی ہے قبر دی مٹی پر دے گی۔ اور آقا علیہ السلام نے فرمایا، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، جامعہ ترمذی دے اندر روایت نقلے، آقا علیہ السلام نے فرمایا، میرے محبوب پیغمبر فرما دینے، ان القبر اول منازل الاخرہ، آقا فرما دینے آخرت دیا منزلہ دے اندروں سب تو پہلی منزل جیڑی ہے وہ قبر ہے۔ جیڑا بندہ قبر دے اندر کامیاب ہو جائے گا، اللہ پاک آن والیاں آخری ساری منزلوں دے اندر کامیابی عطا فرما دیں گے۔ آقا علیہ السلام نے فرمایا، حضرت عثمان فرما دینے، آقا فرما دینے، ان القبر اول منازل الاخرت فَإِنَّ نَجَا مِنْهُ أَحَدٌ فَمَا بَعْدُهُ أَيْسَرُ مِنْهُ۔ جیڑا بندہ قبر دے اندر کامیاب ہو جائے گا، جیڑا بندہ پہلی منزل دے اندر کامیاب ہو جائے گا، اللہ آخر دیاں ساریاں منزلہ دے اندر اس بندے نو کامیابی عطا فرما دیں گے۔ وَإِن لَّمْ يَنْجَا مِنْهُ فَمَا أَبْعَدُ أَشَدُّ مِنْهُ۔ اگر پہلی منزل دے اندر انسان کامیاب نہ ہویا، اگر قبر دے اندر انسان کامیاب نہ ہویا، آخرت دیاں ساریاں منزلہ دے اندر ناکام ہو جائے گا۔ بندے نو جس وقت موت آندی ہے، آقا علیہ السلام فرما دینے، موت آن تو بعد تین چیزاں انسان دی میت دے نال جایا کر دیا رہے۔ صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام فرما دینے،
یتبع المیت سلاسل، تین چیزاں میت دی پیروی کر دیا نے جس وقت انسان دا سا بند ہو جاندا ہے، جدو انسان تے موت آ جاندی ہے، انسان دا جسم بے جان ہو جاندا ہے، دنیا دے معاملات نو منقطع کر دیتا جاندا ہے، دنیا دے معاملات نو ختم کر دیتا جاندا ہے، دنیا دی ہر چیز ختم ہو جاندی ہے، نہ اس دا سا باقی رہندا ہے، نہ دنیا دا کوئی عمل اس دا باقی رہندا ہے، لیکن میت دے نال تین چیزاں ایسیاں نے جیڑیاں قبر تک میت دے نال جاندیاں نے۔ تین چیزاں میت تک انسان دے نال جاندیاں نے۔ آقا علیہ السلام فرماندے نے پہلے نمبر تے اہلو ہو، اے دے رشتہ دار، جس وقت بندہ فوت ہو گیا اس نو نہلا کے کفن پہنا کے چارپائی تے لٹا کے اپنے کندھیاں تے اٹھا کے نماز جنازہ نو ادا کر کے قبرستان دے اندر لجایا جائے گا۔ قبر دے اندر دفنان تو پہلے قبر تک تین چیزاں جان گیا۔ پہلے نمبر تے دے رشتہ دار، اے دے قریبی رشتہ دار، اے دے دوست یار، اے دی اولاد جیڑی ہے قبر تک اس دے نال جائے گی۔ آقا علیہ السلام فرماندے نے دوسرے نمبر تے وَعَمَلُهُ، اے دے دنیا دے عمل نیک ہونگے یا برے ہونگے اے دے نال قبر تک جان گے۔ تیسرے نمبر تے وَمَالُهُ، اس دا دنیا دا مال اے دے نال قبر تک جائے گا۔ پھر آقا علیہ السلام فرماندے نے اس نال فَيَرْجِعُ، اس نال دو چیزاں واپس آ جان گیا۔ وَيَبْقَى وَاحِدٌ، ایک کے دے نال قبر دے اندر چلی جائے گی۔ تین چیزاں رشتہ دار، اس دے نیک اور برے عمل اور اس دا مال قبر تک کے دے نال جائے گا۔ دو چیزاں جیڑیاں واپس آ جان گیا۔ آقا فرماندے نے یرجع اہلہ وَمَالُهُ، اے دے کر والے دفنان تو بعد واپس اپنے کر دے اندر آ جان گے۔ جیڑے تے صرف منہ دکھان واسطے آئے نے نماز جنازہ پڑھ کے نماز جنازہ تو واپس چلے جان گے۔ آئی آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے میت دی نماز جنازہ پڑھ دائے، اپنا قریبی رشتہ دار ہے، اپنا بیگانہ باپ بیٹا ہے، رشتہ داراں دے اندروں کوئی ہے، یہ جان پہچان والا ہے یا بیگانہ ہے، جس وقت کوئی بندہ کسے میت دی نماز جنازہ نو ادا کرے گا اس نو ایک قرات ثواب عطا کر دیتا جائے گا۔ جیڑا بندہ کسے میت نو قبر دے اندر دفنا کے قبر تے مٹی ڈال کے دعا کر کے واپس آئے گا، قرات آنی ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے دو قرات ثواب عطا کر دیتا جائے گا۔ وَمَلْ قِرَات، اللہ دے پیغمبر جی قرات کی چیزیں آقا فرماندے نے احد پہاڑ جتنا اجر و ثواب، ایک قرات ایک احد پہاڑ جتنا اجر و ثواب۔ جیڑا بندہ میت دی نماز جنازہ پڑھ کے میت کو دفنا کے آئے گا اس کو دو قرات دو احد پہاڑ جتنا اجر و ثواب عطا کر دیتا جائے گا۔ آئیے جس بات کو میں عرض کر رہا سا کہ گھر والے دفنا کے واپس آ جان گے، انسان دا مال واپس آ جائے گا۔ وَيَبْقَى وَاحِدٌ، ایک چیز جیڑی باقی رہ جائے گی، وَعَمَلُهُ، اس دے نیک اور برے اعمال نے جڑے واپس چلے ہوتے قبر دے اندر رہ جان گے دے نال۔ اگر دنیا دے اندر نمازاں دی پابندی کیتی ہوئے گی، اگر دنیا دے اندر اپنے رشتہ داراں دے حقوق نو دیکھیا ہوئے گا، اگر دنیا دے اندر اپنے ہمسایہ دے حقوق دا خیال کیتا ہوئے گا، اگر ذکر و اذکار تسبیحات رمضان دی قدر کیتی ہوئے گی، رمضان دے روزے رکھے ہوں گے، اگر دنیا دے اندر قیام اللیل کیتا ہوئے گا، قرآن دی تلاوت کیتی ہوئے گی، اگر دنیا دے اندر کسی دے نال ظلم و زیادتی نہ کیتی ہوئے گی،
اللہ پاک اس بندے نو کامیابی عطا فرما دیں گے۔ اور اگر دنیا دے اندر نمازاں مکمل نہ ہویا، قرآن دی تلاوت نہ کیتی، ہمسایاں دے حقوق نو پامال کیتا، رشتہ داریاں نو توڑیا، اگر ظلم و زیادتی کیتی، دھوکا فراڈ کیتا، تے پھر ایدی پہلی منزل قبر دے اندر آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے، بندہ دنیا دے اندر جیسا عمل کرے گا ویسا قبر دے اندر اگر جنتی ہے جنت دے اندر دروازہ کھول دیتا جائے گا، اگر جہنمی ہے تے جہنم دی کھڑکی کھول دیتی جائے گی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہر قبر دے اندر جان والا صبح و شام اس نو اس دا ٹھکانہ دکھایا جاندہ ہے، اگر جنتی ہے تے جنت دا محل دکھایا جاندہ ہے، اگر جہنمی ہے جہنم دی جس وادی دے اندر اس نو عذاب دیتا جائے گا اس وادی نو دکھایا جاندہ ہے۔ امام مجاہد رحمت اللہ علیہ فرمان دینے، صبح جس وقت سورج طلوع ہوندہ ہے، دن انسان نو پکار دے، اے آدم دے بیٹے دن داخل ہو چکیا، آج دا دن نیکی دے اندر گزار لے۔ جس وقت دن گزر جاندہ ہے اس نو لپیٹ کے اس سے مہر لگا کے اس نو رکھ دیتا جاندہ ہے۔ امام مجاہد فرمان دے نے قیامت والے دن اس دن نو کھولیا جائے گا اور انسان دے اعمال نو پیش کیتا جائے گا۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے، مسند احمد دے اندر روایت نقل ہے، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہ دے گھر دے اندر ایک یہودی عورت حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت معمور ہے۔ حضرت عائشہ فرما دیا نے جس وقت ادنال کوئی اس نو اچھی بات لگنی، انہوں کھان واسے میں کوئی چیز دینی، کوئی اچھا کلمہ کہنا، انہیں کہنا اللہ پاک تینو قبر دے عذاب کو پناہ عطا فرمائے۔ اما جی عائشہ فرما دیا نے آقا علیہ السلام گھر دے اندر آئے، میں سوال کیتا اے اللہ دے پیغمبر جی کیا مسلمان نو قبر دے اندر عذاب ہوئے گا؟ آقا علیہ السلام نے انکار فرما دیتا۔ آقا فرما دینے قبر دے اندر مسلمان نو عذاب نہیں ہوئے گا۔ اما جی عائشہ فرما دیا نے کچھ دن گزرے، آقا علیہ السلام گھر دے اندر داخل ہو رہے نے، نال محبوب پیغمبر دی زبان دے اندروں الفاظ جاری نے، ایوہ الناس ایوہ الناس، اے کائنات دے لوگو، اے دنیا دے لوگو، استعذ باللہ، اللہ دے کولوں پناہ طلب کرو، من عذاب القبر، قبر دے عذاب دے کولو اللہ دے کولوں پناہ طلب کرو۔ آقا علیہ السلام نے فرمایا فَإِنَّ عَذَابَ الْقَبْرِ حَقٌّ، فَإِنَّ عَذَابَ الْقَبْرِ حَقٌّ، قبر دا عذاب برحق ہے، قبر دا عذاب لازم ہے۔ آقا علیہ السلام نے فرمایا قبر دے اندر جس وقت میت نو لٹا دیتا جاندہ ہے، مٹی پا کے دفنا دیتا جاندہ ہے، تے قبر ایک دفعہ اس میت نو اتنی زور دینال کوٹ دیئے کہ سجیاں پسلیاں جیڑیاں نے او کھبی پسلی دے اندر جا کے چلے جاندیاں نے، اتنی شدت دینال ایک قبر انسان نو دبان دیئے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا اگر نیک بندہ ہے تے ماں دی محبت دی طرح ایک قبر اپنے اندر اس بندے نو اس میت نو سمیٹ دیئے۔ اگر بندہ نیک ہوئے جس طرح ماں پیار دے نال اپنے بیٹے نو پکڑ کے دبان دیئے،
اس طرح قبر دبائے گی۔ اگر زندگی دے اندر اللہ اور اس دے رسول دے احکامات دی مخالفت کیتی ہوئے گی کہ عذاب دی شکل دے اندر قبر اتنا زیادہ کٹ دے گی کہ سجیاں پسلیاں کھبیاں پسلیاں دے اندر جا کے ٹکرا جان گیاں۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ موت تے برحق ہے، موت تے کسے دا اختلاف موجود نہیں۔ اللہ پاک قرآن پاک دے اندر اعلان فرما دے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، موت دا ذائقہ ہر نفس نے چکھنا ہے، موت برحق ہے، ثم الینا ترجعون، پھر اللہ دی طرف لوٹ کے جانا ہے۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر ایسے نوجوان نے، بڑے خوبصورت کریل جوان نے، بڑی پیاری خوشبو لگان دینے، رنگ روپ اتنا سوہنا اللہ پاک نے عطا فرمایا۔ مکے دے جس بازار دے اندروں گزر دینے خوشبو پورے بازار دے اندر پھیل جان دیئے، لوگانوں پتا چل جاندہ ہے کہ مصعب بن عمیر راستے دے اندروں گزرے نے۔ لیکن پھر ایک وقت ایسا آیا اسلام مو قبول کیتا، آقا علیہ السلام دے کول بیت اللہ دے اندر آئے، آقا علیہ السلام نے دیکھیا حضرت مصعب بن عمیر ایک کھالدہ چھوٹا جا ٹکڑا جس نو جگہ جگہ تے پیوند لگے نے، جگہ جگہ تو سلائی کیتی ہے، اس دنال اپنا ستر چھپایا ہویا ہے اور اپنے آپ نو اللہ دے راستے دے اندر وقف کر دیتا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رمضان دا مہینہ آیا، انہاں دے سامنے افطاری دے ٹائم کھانا سامنے رکھیا، حضرت عبد الرحمن بن عوف زارو کتار رونا شروع کر دیں دینے، روم دی وجہ پوچھی، حضرت عبد الرحمن بن عوف فرمان دینے حضرت حمزہ میرے محبوب پیغمبر دے چچا شہید کر دیتے گئے، جنہیں میرے تو بہت زیادہ بہتر نے، اللہ پاک نے انہاں نو شہادت دی موت عطا فرمائی، اللہ پاک نے انہاں نو جنت دا مہمان بنا لیا۔ پھر حضرت عبد الرحمن بن عوف فرمان دینے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتے گئے۔ جس وقت آقا علیہ السلام نے انہاں دی نماز جنازہ نو ادا کیتا، انہاں دے کفن دا اے عالم اے مصعب بن عمیر کدی مکے دے بازاراں دے اندروں گزردا، مکے دے بازار دے اندر خوشبو تو پتا چل جاندا کہ مصعب بن عمیر گزر کے گئے نے، اج انہاں دی موت واقعہ ہو چکی ہے، شہید ہو چکے نے۔ انہاں نو کفن جرا دیتا گیا، ایک چادر جیڑی انہاں دے جسم تے پوری نہیں آندی، اگر منہ نو ٹکیا جاندا ہے پیر ننگے ہو جاندے نے، اگر پیراں نو ٹکیا جاندا ہے تے انہاں دا منہ ننگا ہو جاندا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف اتنا روئے کھانا بھی نہیں کھادا، اور اللہ پاک نے قرآن پاک دے اندر حضرت مصعب بن عمیر دی موت تے شہادت تے اللہ پاک نے فرمایا کہ میرے او بندے نے جنہاں نے اپنے وعدے نو سچ کر دکھایا۔ اسی تے دنیا دی مال دی خاطر نماز بھی چھوڑ دینے ہاں، کتنے اللہ دے احکامات دی نافرمانی کر جانے ہاں۔ حضرت مصعب بن عمیر جنہ دی شان دے اندر اللہ نے قرآن دیا آیتاں نازل کیتیاں، موت دے وقت جیڑی چادر دیتی گئی وہ بھی کفن پورا نہ آیا، کاس رکھ کے کال انہاں دے پیراں تے رکھ کے انہاں نو دفنایا گیا، اور موت دا وقت اتنا سختی والا وقت ہوئے گا۔ اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ، موت دے وقت دی سکرات برحق نے، موت دے وقت دیاں سختیاں برحق نے۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے ایک روزہ آقا علیہ السلام دے نال ایک انصاری صحابی دی نماز جنازہ نو ادا کیتا، نماز جنازہ ادا کر چکے ہیں، میت نو کندیاں تے اٹھایا، بقی دے اندر پہنچ چکے ہیں، بقی دے اندر چلے گئے،
دیکھیا قبر دی تیاری دے اندر کچھ وقت موجود ہے، محبوب پیغمبر قبرستان دے اندر مٹی تے بیٹھ جاندے نے، حضرت برا بن عازب فرماندے نے صحابہ کرام اتنی خاموشی دے نال بیٹھے جس طرح انہاں دے سراں تے پرندے بیٹھے ہوئے نے، صحابہ کرام بیٹھے نے، حضرت برا بن عازب فرماندے نے میں اس حالت دے اندر آقا علیہ السلام دے سامنے بیٹھا، میرا چہرہ محبوب پیغمبر دے چہرے دی طرف ہے، میں آقا علیہ السلام دے رخوے انور نو دیکھ رہا، آقا علیہ السلام دے چہرے مبارک دا دیدار کر رہا، اسے حالت دے اندر ہلے چند لمحے گزر دینے آقا علیہ السلام دے چہرے دا رنگ تبدیل ہونا شروع ہو گیا، آقا علیہ السلام دا چہرہ سرخ ہو گیا، آقا علیہ السلام نے اس نے اپنے چہرے نو آسمان دی طرف اٹھایا، آسمان دی طرف اپنی نظران اٹھایا، پھر زمین دی طرف جھکا لیا، حضرت برا بن عازب فرماندے نے ایک دفعہ نہیں، دو دفعہ نہیں، 3 دفعہ محبوب پیغمبر نے اپنا چہرہ آسمان دی طرف اٹھایا، پھر زمین دی طرف جھکا لیا، حضرت برا بن عازب فرماندے نے اللہ دے پیغمبر جی میرے ماں باپ تاڑے تے قربان ہو جائے، میرے ماں باپ تاڑے تے فدا ہو جائے، اللہ دے پیغمبر جی پریشانی دی وجہ کی ہے، آقا علیہ السلام نے اپنی نبوت والی زبان کھولی، آقا علیہ السلام فرماندے نے اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب القبر، 3 مرتبہ میرے محبوب پیغمبر نے دعا پڑھی، اے اللہ قبر دے عذاب تو پناہ عطا فرما، اے اللہ قبر دے عذاب تو پناہ عطا فرما۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے 3 دعاواں اس طرح دیا نے جیڑیاں محبوب پیغمبر سانو اس طرح یاد کرواندے جس طرح قرآن پاک دیے کوئی خاص صورت ہویا کر دیے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے آقا علیہ السلام نے 3 دعاواں اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب جہنم، اللہم انی اعوذ بک من فتنۃ المحیا والممات، اللہ قبر دے عذاب تو پناہ عطا فرما، اللہ جہنم دے عذاب تو پناہ عطا فرما، اللہ دنیا اور آخرت دے فتنیاں تو پناہ عطا فرما۔ یہ 3 دعاواں اس طرح محبوب پیغمبر یاد کروان دے جس طرح قرآن دیا آیتاں ہوں دیا۔ پھر حضرت برا بن عازب فرمان دے نے آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جدوں کسے دی موت دا وقت آ جاندا ہے، اللہ پاک نے ہر بندے دی موت دا وقت مقرر کیتا، جدوں کسے بندے دی موت دا وقت آندا ہے آسمانہ تو تحت نگاہ پورے آسمان تے فرشتے پھیل جاندے نے، آقا علیہ السلام فرمان دے نے پھر ملک الموت فرشتہ جس طرح انسان دی روح نو قبض کردا ہے اے زمین تے آندا ہے، اگر جس دی موت دا وقت ہے اے نیک بندہ ہے اس دے سرہانے دی طرف آ کے کھڑا ہو کے رب دے قرآن دیا ان آیات کو تلاوت کردا ہے یا ایتھا النفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی، اے نیک روح اپنے جسم دے اندروں باہر نکلیا، آقا علیہ السلام فرمان دینے اس بندے دی روح جسم دے اندر اتنی آسانی دے نال جسم دے اندروں باہر نکل جاندی ہے جس طرح مشکیزے دے اندروں ایک پانی دا قطرہ زمین تے گردا ہے، انہاں فرشتیاں دے کولوں جنت دے کفناں دے اندر ایک کفن ہویا کردا ہے، جنتی خوشبوواں دے کولوں ایک خوشبو انہاں دے کول موجود ہے، یہ جنتی کفن دے اندر اس روح نو لپیٹ کے اس نو دنیا دی بہترین خوشبو لگا کے آسمانہ دی طرف روانہ ہوندے نے، آسمانہ دے سارے دروازے کھول دیتے جاندے نے، ہر
آسمان دے دروازے دا دربار اللہ دے کولو دعا کردا ہے اے اللہ اس روح نو اس دروازے دے اندروں جنت دے اندر لے کے جایا جائے جس دروازے دا دربان میوا راستے دے اندر فرشتے پوچھ دینے اے خوشبو اتنی پیاری کیڑا بندہ جس دی موت دا وقت آیا اے فرشتے دس دینے فلان ابن فلان اے فلان دا بیٹا فلان ہے اس نے دنیا اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق گزاری اللہ پاک پھر قرآن پاک دے اندر اعلان فرما دینے وما ادراکا ما علیون کتاب مرقوم یشہدہ المقربون اس روح نو علیین دے اندر رکھ دیتا جاندا ہے اور پھر آقا علیہ السلام نے فرمایا دوسرا او بندہ جس دی موت دا وقت آندا ہے آسمان فرشتیاں دے نال پر جاندا ہے ملک الموت فرشتہ آندا ہے اس دے پیراں دی طرف کھڑا ہو کے اس دے روح نو جسم دے اندروں نکالدا ہے آقا علیہ السلام فرماندے نے اس دی روح جسم دے کدی سجی سائڈ تے کدی کھبی سائڈ تے نسدی ہے آقا علیہ السلام فرماندے نے اس طرح ملک الموت فرشتہ اس دے جسم دے اندروں پکڑ کے روح نو کھینچدا ہے اس دے جسم دیاں آنتراں تار تار ہو جاندیاں نے ٹکڑے ٹکڑے ہو جاندیاں نے آقا علیہ السلام فرماندے نے ململ دا نرم کپڑا ہوئے اس نو ایک کانٹے دار چاری دے اوتے سٹ کے اس دی ایک نکر پکڑ کے کھینچیا جائے جس طرح اس دے ٹکڑے ٹکڑے ہو جاندے نے ایک کپڑا تار تار ہو جائے گا ٹکڑے ٹکڑے ہو جائے گا اس طرح اس دی تکلیف اس نو موت دے وقت دیتی جائے گی اور جہنمی ٹاٹا دے اندروں فرشتیاں دے کول ٹاٹ ہوگا اور کائنات دی سب تو بری بدبو جیڑی ہے اس دی روح دے اندروں پھٹ پائے گی اور آسمانہ دے دروازے بند کر دیتے جان گے آسمانہ دے دروازے دے دربان سجدے دے اندر جا کے اللہ دے کولوں پناہ منگن گے اے اللہ جس دروازے دا میں دربانا اے اللہ ہرگز اس دروازے دے اندروں اس روح نو آسمان تے نہ لے کے آیا جائے اللہ اکبر اللہ پاک نے سورۃ اعراف دے اندر ایسے لوگاں دا تذکرہ فرمایا اللہ پاک فرماندے نے لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط اس آیت کا ترجمہ اللہ پاک ادھے واسطے لا تفتح لهم ابواب السماء جنت دے دروازے آسمان دے دروازے نہیں کھولے جان گے ولا يدخلون الجنة انو جنت دے اندر ہرگز داخل نہیں کیتا جا سکتا اللہ فرمان دے نے حتی یلج الجمل اللہ فرمان دے نے کہ میرے واسطے آسان بات ہے کہ سوئی دے نکو دے اندروں اونٹ نو گزار دیا حتی یلج الجمل فی سم الخیاط سوئی دے نکو دے اندروں اونٹ نو گزارنا میرے واسطے آسان ہے لیکن اس بندے نو جنت دے اندر داخل کرنا اس تو بھی زیادہ مشکل ہے اس واسطے رمضان المبارک دا مہینہ ہے آخرت دی فکر کرو اپنے موت دے وقت دی فکر کرو جیڑا بندہ اس کائنات تے آیا ہے اس نو موت آنی ہے اور موت دے وقت تکلیف قبر دا عذاب جہنم دا عذاب ہمیشہ رہن والی زندگی دا عذاب اور کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے کہ جیڑا دنیا دے اندر آیا ہے کتنا بھی بڑا ہے راجہ ہے مہاراجہ ہے کوئی بھی ہے اس سے موت آنی ہے پنجابی دا شاعر بڑے پیارے شعر کہہ گیا وڈے وڈے راجیانو وڈے وڈے راجیانو سونے سونے لاڑیانو موت نے نہ چھوڑیا
بڑے بڑے عالمانو بڑے بڑے کاریانو موت نے نہ چھوڑیا جے دے اتے دل آیا اوہ پھول توڑیا ہرے برے باغ بھی کئی ہو گئے ویران ہوئے بندیا جہان اتے کرینا غمان ہوئے سادہ بیٹھ نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے اجڑیاں نے حویلیاں سنجیاں نے گلیاں مالکاں نے کدے دیاں ملیاں نے قبراں تو ایتھے ہونا کسے دن مہمان ہوئے بندیا جہان اتے کرینا غمان ہوئے ایتھے بیٹھ نہیں ہو رہنا صدا کسے انسان واقول قولی هذا استغفر اللہ علیہ وسلم